पखियां दी ते कोई छड़ के शीश महल चले कोई पल्लिया नाज ते नहरियां विच कोई रेत गरम ते थल चलिया ते कोई भुल गया मकसद आवण दा ते कोई करके मकसद हल चलिया इत्थे हर कोई फरीद मुसाफिर कोई अज चलिया कोई कल चलिया। बाद हम्दो सलाह ज़ेबो ज़ीनत मसनद इज़्ज़त व करामत हर दिल अजीज़ मेरे अजीज़ बुजुर्गों अजीज़ साथियों सदाते कराम तमाम दी खिदमत सलाम उदाब अल्लाह तबारक व तआला साडा मिल बहना कबूल मंजूर फरमाए। अज दी खुतबा जुम्मत मुबारक दी तकरीब सईद दे अंदर मैं तुहाडे सामने खलीफा दोम मुरादे मुस्तफ़ा दमादे अलीउल मुर्तज़ा हज़रत फारूक आज़म उमर बिन खत्ताब अमीरुल मोमिनीन रदी अल्लाह ताला अन्हो दी बारगाह दी अंदर हाज़री पेश करनी है क्योंकि आप दी शहादत अहल सुन्ना दियां किताबां दे मुताबिक या 26 ज़ुल्हज नूं होई है या यकमुल मुहर्रमुल हराम हुई है। इसके अंदर शिद्दत की जरूरत नहीं कि इको गल ते जोर दिता जाए कि आप की शहादत 26 नूं ही हुई है 26 नूं ही हुई है या यकमुल मुहर्रमुल हराम हुई है। बहरहाल अल्लाह तबारक व तआला ने आप नूं शहादत का रुतबा अता फरमाया और नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने आप की शहादत की खबर पहले ही अता फरमा छड़ी। सरकार कायनात अलैहिस्सलातु वस्सलाम हज़रत अबू बकर सदीक हज़रत उमर पाक हज़रत उस्मान गनी रदी अल्लाह ताला अन्हुम ये चवे हस्तियां ओद पहाड़ के उत्ते तशरीफ लै गईयां। हदीस के लफज आते ने कि ओद पहाड़ ने हिलना शुरू कर छड़िया। साडे आशिक मिजाज उलमा उस्ताद ये सानू दसदे ने ओद पहाड़ कमिया नहीं बल्कि ओद पहाड़ ने जो तकिया ना मेरे सीने दे उत्ते अरशां दे राही मक्की मदनी माही दा पैर आया है, हजरत अबू बकर दा कदम आया है, हजरत उमर पाक दा कदम आया है, हजरत उस्मान गनी दा कदम टिकया है ते ओद पहाड़ नू वजद आ गया। पहाड़ नू वजद आ गया। सरकार ने फरमाया ओद पहाड़ रुक जा, तेरे उत्ते एक अल्लाह दा नबी मौजूद है, नंबर 2 तेरे उत्ते सदीक़े अकबर मौजूद है, नंबर 3 तेरे उत्ते 2 शहीद हजरत उमर ते हजरत उस्मान मौजूद ने। इन्हां दी शहादत दी खबर सरकारां दित्ती है। अज बसा औकात बंदे हादसे विच कत्ल हो जाते ने मर जाते ने ते असीं उन्हां नाल शहीद लिख छड्डने आ, असीं ते लिख छड्डने आ, लेकिन साडे कहण विच रोला है, साडे कहण विच शक है
بھائی جنوں اسا شہید لکھیا ہے شہید رب دی بارگاہ چ ہے کہ نہیں ہے، پر جنوں اللہ دا نبی شہید آکھے او دی شہادت شک ہو سکتا نہیں۔ سبحان اللہ۔ حضرت عمر پاک رضی اللہ تعالی عنہ اسلام دی او موسن ہستی ہے کہ گورے نے یہودی نے بھی یہ گل منی آئی، اس آکھیا کہ اگر ایک اور عمر آ جاندہ نا تے پوری کائنات وچ محمد عربی دے اسلام دا جھنڈا بلند ہو جاندہ، شرق تو لے کے غرب تک، شمال تو لے کے جنوب تک، جس پاسے بھی نظر اٹھ دی ہر پاسے جھنڈا لہراندہ نظر آمدہ تے اسلام دا نظر آمدہ۔ وہ باور والی شخصیت، وہ عظمت والی شخصیت حضرت عمر پاک رضی اللہ تعالی عنہ آپ نو فاروق اعظم کیا جاندہ ہے۔ وہ دی وجہ کی ہے؟ فاروق کہندے نے فرق کرنے والے، حق تے باطل دے درمیان کی کرنے والے نو نکھیڑا کرنے والے۔ حضرت عمر جدوں تک کلمہ نہیں سی نہ پڑھیا، مسلمان علل اعلان خانہ کعبہ دے وچ اللہ دی عبادت نہیں سن کر دی، سرکار دے صحابہ نو مار پیندی ہے، علل اعلان تبلیغ نہیں سی ہوندی، لیکن جدو حضرت عمر پاک نے کلمہ پڑھیا تے عرض کیتی یا رسول اللہ کیا سی حق تے نہیں؟ فرمایا سی حق تے یا رسول اللہ، کیا خدا ساڈا نہیں؟ فرمایا ساڈا ہے۔ یا رسول اللہ کعبہ کدھا ہے؟ فرمایا رب دا ہے۔ یا رسول اللہ پھر اے بتاں نو پوجن والیاں دا حق چوکھا ہے یا ساڈا چوکھا ہے؟ فرمایا ساڈا چوکھا ہے۔ یا رسول اللہ پھر اسی علل اعلان کعبے دا طواف کیوں نہیں کردے؟ علل اعلان کعبہ شریف وچ رب نو سجدہ کیوں نہیں کردے؟ فرمایا عمر میں رحمت للعالمین ہاں، جدو میرے صحابہ علل اعلان نماز پڑھ دینے نا تے کافر میرے صحابہ نو مار دینے، تے میرے کو برداشت نہیں ہوندہ کہ کوئی میرے صحابی نو تکلیف پہنچاوے۔ عرض کیتی یا رسول اللہ آج تو بعد اساں ابو جال دی اکھ وچ اکھ پا کے نا تے رب دی عبادت کرنی ہے، اگے عمر جانے تے ابو جال جانے، ابو جال جانے۔ سبحان اللہ۔ حضرت عمر پاک 40 مسلمان نے، 40 دا عدد حضرت عمر پاک دے مکمل ہویا ہے۔ جدو انج ہویا نا کہ علل اعلان حضرت امیر حمزہ پچھے کھلو گے تلوار لے کے تے حضرت عمر پاک اگے کھلو گے تلوار لے کے، فرمایا کعبہ ساڈا رب ساڈا۔ ابو جال عتبہ شیبہ ابو لہب کان کھول کے اکھاں کھول کے توجہ نال گل سن لیا ہے، اس دے اندر اسی اللہ رب نو سجدہ کران گے، جنہیں بیوی بیوہ کرانی ہوئے تے پھر آ جائے سامنے، جس بچے یتیم کروانے ہون تے آ جائے سامنے۔ سبحان اللہ۔ پہلے دن اللہ مسجد حرم دے اندر جیڑی نماز پڑھی گئی ہے وہ حضرت عمر دا فضان ہے۔ اللہ اکبر۔ اس واسطے تھے پیر نصیر بولے، کولڑے والے پیر بولے، امام حسن پاک دی لڑی بولے۔ حضرت پیر نصیر فرماندے نے کعبے میں نماز آج ادا ہو کے رہے گی، حتاب کے بیٹے کی آمد کا سر ہے، حتاب کے بیٹے کی آمد کا سر ہے۔ جدو اللہ نماز پڑھی نا تے نکھیڑا ہو گیا، حق تے باطل دا جدو نکھیڑا ہویا تے اللہ تبارک و تعالیٰ نے قرآن وچ آیت بھیجی، یا ایوہ النبی حسبک اللہ، میرے نبی تینوں اللہ کافی ہے، وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ، سونیا تیری مدد واسطے تیرے غلام ابو بکر تے عمر عثمان تے علی 1.25 لاکھ صحابہ کافی نے، 1.25 لاکھ صحابہ کافی نے۔ اے آیت ادو نازل ہوئی جدو حضرت عمر نے کلمہ پڑھے آیا۔ حضرت عمر پاک دی شان کی عرض کراں، حضرت عمر پاک نو اللہ نے یہ رتبہ عطا فرمایا کہ مدینہ شریف دی زمین تے زلزلہ آ گیا نا، حضرت عمر پاک دا زمانہ خلافت ہے،
آپ نے زمین نو اڈی ماری تے کیا اے زمین رک جا، کیا عمر تیرے تے عدل نہیں کردا؟ کیا عمر تیرے تے عدل نہیں کردا؟ کہندے نے او دن تے اے دن نے کائنات دے کونے کونے ہر تھاں تے زلزلے ہوندے نے، لیکن مدینہ شریف چ زلزلہ آج تک نہیں آیا، اے بھی عمر دے عدل دا فیضان ہے۔ حضرت عمر دے عدل دا اللہ نے اکھ کتنی وڈی عطا کیتی سی۔ حضرات گرامی قدر حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ جمعے دی نماز دے واسطے ممبر رسول تے بیٹھ کے خطبہ ارشاد فرما رہے نے تے صحابہ اکرام دا ایک لشکر نہاون دے اندر کافران دا مقابلہ کر رہے ہیں۔ حضرت ساریہ رضی اللہ تعالیٰ عنہ اس لشکر دے امیر نے حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ ایتھے مسجد نبوی دے اندر تشریف فرما رہے نے، ادھر جناب والا نہاون دے اندر حضور دے صحابہ کفر دا مقابلہ کر رہے نے۔ حضرت عمر دی نگاہ دا کمال اتنا زیادہ ہے، آپ ایتھے بہ کے تے مسجد نبوی وچ موجود صحابہ دا مشاہدہ بھی کر رہے نے، تے نالے نہاون وچ لڑن والے حضور دے غلاماں دا مشاہدہ بھی تقریر کردیاں فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نے فرمایا یا ساری الجبل، یا ساری الجبل، او ساریا پہاڑ دے پیچھے ذرا دھیان مارو نا، تواڈے اُتے دشمن حملہ کرن والا ہے، تواڈے اُتے دشمن حملہ کرن والا ہے۔ ایتھے مدینے وچ بیٹھ کے تے نبی پاک دے منبر تے بیٹھ کے نبی پاک دے صحابی حضرت عمر نے آواز ماری، اوتھے ساریاں نے نہاون دے اندر حضرت عمر دی آواز نو سنیا کہ حضرت ساریہ جدوں واپس آئے کہنے لگے لوگو اگر حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ سانو آواز نہ دیندے ساڈی شکست ہو جاندی، اے تے عمر دی نگاہ دا صدقہ ہے اللہ نے سانو نہاوند وچ فتح عطا فرمائی ہے۔ او عمر جس کے آدھا پیشہ سکر اس خدا دوست حضرت پہ لاکھوں سلام مصطفیٰ۔ فارق حق و باطل امام الہدا، فارق حق و باطل امام الہدا، تیغ مسلول شدت پہ لاکھوں سلام، پڑھ مصطفیٰ، سارے پڑھو، میں دوسری پہ تقریر کرنا، مل کے پڑھو مصطفیٰ۔ حضرت عمر پاک دی کرامت ہے کہ اتھے بہ کے نہاون دے بندیاں نو اپنی آواز پہ سناندے نے، یار میری تیری آواز سپیکر نال بھی مسجد دے بوئے تو باہر نہیں جاندی، اللہ نے عمر دی آواز چے پاور رکھی ہے، بول دا تے نبی دی مسجد وچے آواز نہاون دے وچ جاندی ہے، بول دا نبی پاک دی مسجد چے آواز نہاون وچ جاندی ہے۔ حضرات گرامی اللہ دے نبی دے انہاں صحابہ نو اللہ نے اتنیاں شانہ عطا کیتیاں نے، نیلم دریا ہر سال ایک نو عمر لڑکی نو بہا کے لے جاندا ہے، تاں وقت ہے بندے آئے آکے عرض کرن لگے یا امیر المومنین تواڈی عدالت دا تے خلافت دا زمانہ ہے، اے نیل دا دریا جڑا ہے ہر سال ایک نو عمر دو شیزہ لڑکی نو لے کے جاندا ہے، بہا کے لے جاندا ہے، او دی جان لے جاندا ہے، اے دا کوئی معاملہ حل کیتا جائے۔ حضرت عمر نے کاغذ پینسل منگوایا، کاغذ تے لکھ دیتا اے عمر دا خط ہے، او اے دریائے نیل عمر تینوں پیا کہندا ہے جے رب دے حکم نال وگدا تے وگدا رہ، جے رب دے حکم تو بغیر پیا وگنا ہے پھر تیری سانو ضرورت کوئی نہیں، آج تو بعد کسے عورت دا خون نہ لویں۔ جا کے فرمایا اس دریا دے اندر میرے خط نو ڈال دینا، وہ لے کے گئے بندے جنابے والا دریائے نیل دے اندر، جدو حضرت عمر پاک دا ہاتھ ڈالیا، آج زمانہ گزر گیا ہے، دریا پیا بہندا ہے لیکن انہیں ہر سال انج کسے دی جان لئی، چاہے تو اشاروں
سے اپنے کایا ہی پلٹ دے دنیا کی یہ شان ہے خدمت گاروں کی یہ شان ہے خدمت گاروں کی پڑھ لو یہ شان ہے خدمت گاروں کی یہ شان ہے خدمت گاروں کی سردار کا عالم کیا ہوگا وہ دن تے ہے دن دریائے نیل نے انج جان کی سری لئی نہیں بھاگدہ بیت آج تک بھاگدہ بیت سبحان اللہ حضرت عمر پاک رضی اللہ تعالی عنہ آپ دی ہستی والا اعتبار آپ دی خلافت ایسی خلافت ہے کہ حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ جدوں آپ دی شہادت دی خبر سنی تے مولا علی پاک دی اکھاں چ آنسو آئے حضرت عبداللہ بن عمر کہندے نے میں کی ویکھیا کہ ایک بندہ کھلو کے زار قطار میرے ابا جی دے جنازے تے روندا پیا تے نال بولدا پیا عمر بعد وچ آون والیاں واسطے خلافت دا معاملہ اوکھا کر گیا جنج دی خلافت تے خدمت حلق تو کر گیا ہے انج دی خدمت حلق کسے کو نہیں ہونی حضرت عبداللہ بن عمر کہندے نے میں کیا اگے ہو کے تے ویکھاں تے صحیح ایڈے درد نال تے کرب نال کیڑا غم دا اظہار پیا کردا ہے کہندے نے میں سامنے ہو کے ویکھیا میں حیران رہ گیا اور کوئی نہیں سی حسنین دے بابا نبی دے وزیر صحابہ دے وزیر اسا سنیاں دے پیر مولا علی ہے مولا علی پہ یہ جملے بول دینے پہ عمر تو خلافت انج دی کیتی ہے کہ بعد وچ آون والیاں واسطے انج دی خلافت کرنا بڑا مشکل مرحلہ ہو گیا ہے حضرات گرامی قدر حضرت عمر پاک رضی اللہ تعالی عنہ آپ دی خلافت کتنی خدمت حلق کیتی ہے ایک دیاڑے رات دا ٹائم ہے اپنے اسلم غلام دے نال آپ مدینہ شریف دیاں گلیاں دے اندر چکر لگا رہے نے ایک کار دے کولوں گزر ہویا تے اندروں بچیاں دے رون دی تے بلکن دی آواز آ رہی ہے آپ نے دستک دیتی دروازہ کھلیا بی بی نکلی فرمایا ایتھے بچے رو رہے نے رون دی وجہ کی ہے کہن لگی ساڑھے گھر دے اندر فاقے نے عمر دا زمانہ ہے عمر تے ہے بڑی عدالت آڑا دن معاشر دے میں عمر دا گلمہ پھڑاں گی کہ عمر دی عدالت دا زمانہ آیا خلافت دا زمانہ آیا میرے بچے سوندے روندے سن انہاں نیند نہیں سی آمدی حضرت عمر پاک نے کی ویکھیا چولہے تے انہیں آنڈی رکھی ہوئی ہے حضرات گرامی حضرت عمر پوچھیا کی پی پکانی انہیں آکھیا بچیاں نو بہلان واسطے چھڑا پانی رکھ کے انہوں پہ کار دیاں تاکہ بچے ویکھ کے پھر روندے روندے خاموش ہو جان سو جان حضرت عمر پاک دیاں اکھاں چ آنسو آ گئے کہ جناب والا بیت المال دی اندر بوری دی اندر سارا ساز و سامان لیا چکن لگے سالم غلام بولیا اسلم غلام بولیا یا امیر المومنین میں غلام جے موجود ہاں میں اٹھان واسطے موجود ہاں آپ نے فرمایا کیا دن معاشر دے میرا بوجھ چکے گا دن معاشر دے میرا پار چکے گا گناہ والا پار انج بھی کدے کسے نے بادشاہیاں کیتیاں نے جنج حضور دے غلام کر کے گئے نے 22 لاکھ مربع میل دا امیر المومنین حاکم عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت اسلم کہندے نے میں کی کیا ہے امیر المومنین نے اپنے کندھے تے بوری اٹھائی سارا وزن اٹھایا گھر لے آندا تے خود آنڈی چڑھائی میں ویکھدا سا پیا اپنی اکھاں نال کہ حضرت عمر اگ بال دے سن تے پھوک مار دے آئے تو آن جڑا حضرت عمر دی داڑھی شریف وچوں انج گزردا آیا جدو کھانا پک گیا نا تے بچیاں نو بٹھایا فرمایا بچیو کھاؤ کہ حضرت عمر نے بچیاں نو ویکھیا بچے کھا رہے نے تے عمر خوش ہو کے رب دا شکر منا رہے رب دا شکر منا رہے نے فرمایا بی بی اللہ دی عدالت میری شکایت نہ لائی اگوں تو بھی کوئی مسئلہ آیا عمر نو دس دیں عمر دی خلافت دے اندر اگر کوئی کتا بھی بھکھا مر گیا کہ عمر اودا بھی جواب دے ہوئے گا کیوں کہ بادشاہی دا نا ظلم و ستم نہیں بادشاہی دا نا خدا دی مخلوق نال پیار کرنا چناؤ کیڑیا بندیاں نہ کیتا ایک رات چکر لگا رہے نے تے ایک گھر چوں آواز پی آندی ہے ماں دھی نوں کہندی ہے
ਧੀਏ ਦੁੱਧ ਵਿੱਚ ਪਾਣੀ ਪਾ ਲੈ, ਸੁਬਹ ਦਾ ਵੇਲਾ ਹੋਣਾ ਹੈ, ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਕਿਧਰੇ ਉਮਰ ਨਾ ਤੱਕ ਲਵੇ। ਲੋਕਾਂ ਨੂੰ ਘਰ ਵਿੱਚ ਵੀ ਉਮਰ ਦੀ ਦੌਲਤ ਦਾ ਐਡਾ ਡਾਰਾ, ਕਿਧਰੇ ਉਮਰ ਨਾ ਤੱਕ ਲਵੇ। ਤੇ ਉਹ ਬੇਟੀ ਅੱਗੋਂ ਕਹਿੰਦੀ ਏ ਅੰਮਾ ਮੈਂ ਪਾਣੀ ਨਹੀਂ ਪਾਣਾ। ਕਿਉਂ? ਉਮਰ ਜੇ ਨਹੀਂ ਤੱਕਦਾ ਪਿਆ, ਉਮਰ ਦਾ ਰੱਬ ਤੇ ਤੱਕਦਾ ਨਾ ਪਿਆ। हजरत उमर देखिया कच्ची कुलिया माड़ा घर है, नस्ल भी कोई एडा उच्चा नहीं। घर गए बेटिया बुलाया, फरमाया मेरे बच्चियों मैं तुहाडे वास्ते एक रिश्ते का इंतखाब किया, केड़ा जिहड़ा तैयार होवे रिश्ते वास्ते। हजराते ग्रामी एक बेटा तैयार हो गया ते उस बच्ची दे रिश्ते का हजरत अमीरुल मोमिनीन ने सदा कल छड़िया, पैगाम पेश छड़िया। हजराते ग्रामी कदर वजह की आई, पुछण वालिया ने पूछया उमर एडे माड़े घर च पिया निकाह करना है? फरमाया मैं इन्हां दा माल नहीं वेखिया, मैं इस बच्ची दा किरदार वेखिया, इस बच्ची दा मैं किरदार वेखिया। जदों निकाह कीता ना उस बच्ची दी औलाद विचों एक धी पैदा हुई। उस धी दी औलाद विचों अगे जाके उमरे सानी हजरत उमर बिन अब्दुल अजीज पैदा हुए। उमर बिन अब्दुल अजीज पैदा हुए। हजरत उमर ने चुनाव किया पाक किरदार बच्ची दा, नेक तकवा शियार बच्ची दा, अपने बच्चे वास्ते ना कि मालदार औरत दा। क्यों? पाक किरदार औरत आवे ते ओदे विचों जिहड़ी औलाद पैदा होंदी है वो नस्ली औलाद होंदी है, पाक किरदार औलाद होंदी है। यही वजह ही उस औरत की लड़ी विचों उमरे सानी पैदा हुए ने। इन्होंने उमरे सानी का लकब मिले है। इन्हों के जमाने में हजरत उमरे फारूक उमरे अव्वल के जमाने की याद ताज़ा हो गई सी। इन्हों के जमाने में सहावत का यह आलम आया, ज़कात देण वाले लभदे, ज़कात लैण वाला नहीं लभदा। मियां साहब फरमांदे ने वेल तुम्हें दी कोड़ी ओंदी ते असर होंदा विच बिया, जो कम मावा कर दिया सोयो कर दिया तिया। मावा च नमाज पढ़न वाली होण, कुरान पढ़न वाली होण, सोने ते दरूद भेजण वाली होण, पर्दादार होण ते उन्हां दी गोद विच पैदा होण वाले बच्चे भी कोई गाजी इल्म दीन बनदा ते कोई गाजी मुमताज शहीद बनदा। नेक बच्चे पैदा होंदे ने। हजरत उमर पाक ते सहाबा इकराम ते अहले बैत दा प्यार। हजरत उमर पाक के जमाने के अंदर जदों ईरान फतह होया है, ईरान के बादशाह दी बच्ची जदों आई है जिन्हां दा नाम है बीबी शहरबानो पाक। सुभान अल्लाह। याद रखो हुसैनी जितने भी सैयद ने ना, कोई बुखारी है, कोई तिरमिज़ी आबदी है, कोई तिरमिज़ी जाफरी है, कोई जनाब आला काज़मी है, कोई मशहदी है, कोई नकवी है, कोई रिजवी है, जितने भी हुसैनी सैयद ने सारियां दी दादी बीबी शहरबानो पाक। हजरत इमाम ज़ैनुल आबिदीन दी अम्मी जान बीबी शहरबानो भी कैदी बना के ले आंदियां गईयां ने। बादशाह दी बेटी है, शहजादी औरत है। सुभान अल्लाह। हजरत अमीरुल मोमिनीन रज़ियल्लाहु तआला अन्हु दा ज़माना है, फारूक आज़म दा ज़माना है। बंदियां दे दिल दे अंदर ख्याल पैदा होया अमीरुल मोमिनीन चूंकि खुद खलीफातुल मुस्लिमीन ने अपने शहजादे का निकाह शहजादी नाल करनगे, लेकिन जनाबे वाला जदों जरगा बैठे आना हजरत अमीरुल मोमिनीन ने फरमाया इस शहजादी का निकाह मैं शहजादे नाल करांगा, लेकिन केड़े शहजादे नाल करांगा? उमर दे वेड़े विच पैदा होने वाले अब्दुल्ला नाल नहीं करांगा, बल्कि नबी दे मोंडियां ते खेडण वाले हुसैन नाल करांगा। नबी दे मोंडियां ते खेडण वाले हुसैन पाक नाल करांगा। मेरे अजीजों असीं कित्थे खलोते हैं यार? हर बंदा अपने ढिड ते हथ फेरदा है मौके ते, लेकिन एहो जे मौके ते उन्हां दस्सिया जे धी शहजादी है ते इहदा घर वाला भी कोई शहजादा ही होना चाहिए। सईदा दे होंदियां कोई होर शहजादा नहीं, नबी पाक दी आल दे होंदियां कोई होर शहजादा नहीं। इमामे हुसैन आप दी खिदमत के अंदर अर्ज की गई, मौला अली पाक दी खिदमत के अंदर अर्ज की गई हुसैन पाक नूं ले आंदा जाए। इमामे हुसैन बैठ गए, निकाह उमर पाक पढ़ा रहे ने। तेरे मेरे बाप दा निकाह जेड़े मौलवी साहब पढ़ाण ना, ते असीं उन्हां दी बड़ी याद करने आ। नस्ली औलाद जिहड़ी हुंदी है ना, उन्हां दी बड़ी कदर करदी है। यारो सैयद एडे भी भुल्ले ते गाफिल नहीं हैं। सैयद भी अपने
دادے تے دادی دے نکاح آندہ اج یا کر دینے آندے نے نام آنے سے ابو بکر عمر کا لب پر تو بگڑتا ہے وہ پہلوں میں سلائے ہوئے ہیں وہ عمر دے نا تو چڑ نہیں کھاندے ابو بکر دے نا تو چڑ نہیں کھاندے حضرت عمر خطبہ پڑھیا ہے حضرت عمر نکاح پڑھایا ہے شہزادی دا شہزادے نال پڑھایا شہزادی دا شہزادے نال حضرت امام حسین پاک دی اولاد چلی صرف ایس عورت ایس بی بی پاک دے ایک بیٹے تویں جداں دا نا امام زین العابدین کی نا ہے امام زین العابدین نا ہے یہ سارا جن نکاح پڑھان دی گل ویکھیے تے فضان حضرت عمر پاک انہاں دی محبت بھی ہے آپ دے زمانے دے اندر جدوں نہاوت فتح ہویا تے مال غنیمت تقسیم ہون لگا لین لگی سی نا آل رسول نال پیار کنج کیتا ہے سبحان اللہ سانو پتہ نہیں کیڑی پٹی پڑھائی ہے دنیا نے اج اے گلاں بڑیاں ضروری نے سمجھنیاں اے گلاں بیان کریے تے امن پیدا ہو جاندے نے اکثر گل سمجھ آ جاندی ہے لین لگی بدری سیاپا انہاں نو جناب والا ہزار درہم غیر بدری 500 درہم لیکن حضرت عمر حضرت امام حسین پاک انہاں بدر دی جنگ نہیں لڑی موقع میسر نہیں آیا بچے آئے سبحان اللہ جس وقت حاضر ہوئے نا تے حضرت عمر پاک نے فرمایا انہاں نو بھی بدریاں دے برابر پیش کیتا جائے انہاں نو 1000 درہم پیش کیتا جائے آپ دا بیٹا عبداللہ بن عمر بول پہ کہنے لگے ابا جی میں اس وقت دا غازی ہاں جدو حسن حسین اجے مٹی تے کھیڑ دے آئے زمین تے لڑ کھڑان دے آئے تے نبی پاک میں نو تھپکی دے کے کہن دے آئے اے عمر دیا پترا جا تینو ستے حیرہ ہون کفر دا مقابلہ کر ابا جی میں نو بھی 500 درہم تے اینا نو 1000 درہم تے ایتھے اونا نو بغض نہیں آیا بغض ہے چھڑا ابن عمر نے دسنا زمانے آڑے ہو تو انو پتہ چل جائے تو اڑیاں اکھاں کھل جان کہ چھڑے اسی نہیں ساڑھا باپ دادا بھی نبی دے گھر آڑے نا پیار کرنا ہے حضرت عمر پاک نے فرمایا اے میرے بیٹا تیرا اعتراض اپنی جگہ تے بجائے لیکن میں ایک شرط رکھنا یا تو پوری کر دے میں تیری گل پوری کر دیاں گیا عرض کرن لگے ابا جی حکم ہوئے فرمایا پتر اینا دے نانا جی ورگا نانا لے آیا اینا دی نانی ہوتیجہ ورگی نانی لے آیا اینا دے باپ دے جوڑ دا باپ وکھا دے اینا دی ماں فاطمہ دے جوڑ دی ماں وکھا دے اینا دی پھپی امی ہانی ورگی پھپی وکھا دے اللہ اکبر باپ دے قدمہ چ ابن عمر ٹٹھے عرض کرن لگے ابا جی اے اوڈا اونچا کرانا ہے اینا دا جوڑ دے اینا دا مقابلہ کوئی بھی نہیں کر سکتا افضل ہے کل جہان سے گرانا حسین کا نبیوں کا تاج دار ہے نانا حسین کا ایک پل کی تھی حکومت بس یزید کی صدیاں حسین کی ہے زمانہ حسین کا آپ دی شہادت آپ نے شہید کرن والا ابو لولو اس نے ابو لولو فیروز نے آپ نے شہید کیتا او عقیدے دا اگ دا پجاری مجوسی آدمی آیا نہاون دے فتح دے وچ او قیدی بنا کے لیانتا گیا سی حضرت مغیرہ بن شعبہ دا غلام آیا تے جدو حالات بہتر ہو گئے تے حضرت مغیرہ بن شعبہ نے انہوں حکم کیتا کہ تو میرا غلام ہے زر خرید غلام ہے میرا تیرے تے آکے جیڑا تو کمانا ہے او دے وچوں حصہ میرا بھی کڈیا کر یہ حضرت عمر پاک کو لایا تے حضرت عمر پاک نے فرمایا کہ اونا دا تیرے اتے آگے تو اونا نو دیا کر انہوں اور غصہ آ گیا پہلے بھی غصہ سی کہ حضرت عمر پاک پہلے اس شخص نے جنہ نے حرمین شریفین تے عرب دی زمین نو یہودیاں تے عیسائیاں تو پاک کیتا آیا آج دے حکمران اتھے دے تے پھر یہودیاں عیسائیاں نو جگہ دے رہے نے انہاں نو ہندوؤں نو جگہ دے رہے نے لیکن حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ نو پہلے امیر المومنین نے کہ سرکار دی جڑی خواہش ہے
کہ مکہ اور مدینہ دی زمین عرب دی دھرتی اینا تو پاک ہو جائے. آپ دے دور خلافت پاک ہوئی. یہودیاں نو آپ دے متعلق بڑی شدت دا غضب آیا, غصہ آیا. جس وقت اس نے یہ ویکھیا تے دے دل چ بغض زیادہ ہو گیا. ایک دیہاڑے راہ پہ لنگے تے حضرت عمر پاک نے فرمایا سنیا تو چکیاں بڑیاں چنگیاں بنانا ہے, ایک چکی مینوں بھی بنا کے دیں. اس اگو جملہ بولیا. مولا علی بھی کول کھڑے سن. کہن لگا عمر انج دی چکی بناواں گا شرق تو لے کے غرب تک, شمال تو لے کے جنوب تک میری اس چکی دے رولے پہ جان گے. اتنا جملہ بول کے اگے لنگ گیا. مولا علی پاک نے فرمایا عمر جے کدے میرے کول پوچھو نا اس بندے نے تانوں قتل دی دھمکی دتی ہے, اس بندے نے آپ کو کی دتا قتل دی. ایک گل انہوں دسی دی جڑا دشمن ہوئے یا جڑا پیارا ہوئے, کنوں دسی دی ہے پتہ لگا اے نبی پاک دے گھر والے حضور دے صحابہ دے خیر ہائے, صحابہ حضور دے گھر والےاں دے خیر ہائے. لیکن اس وقت تک اجے کوئی دلیل قائم نہیں سی. اس واسطے انہوں مارنا جائز نہیں سی, بے عدلی ہو جانی سی کہ عمر نے بغیر دلیل تے بندہ مار چڑیا. آپ حج تے گئے, حج تے آپ جدو گئے ایک رات ستے آپ نے کی ویکھیا ایک سرخ رنگ دا مرغ ہے جڑا آپ دی ناپ تے بار بار ٹھونگے پیا ماردا ہے. جدو آپ واپس آئے تے حضرت اسما بنت امیس جڑیاں اس وقت مولا علی پاک دی زوجیت وچ سن, پہلے حضرت ابوبکر دی او بیوی سن, حضرت ابوبکر دی فات بعد نبی پاک دے پیارے صحابی حضرت مولا علی پاک دی بیوی سن. ایک خواب دا علم جان دیا سن کیونکہ حضرت ابوبکر دی شاگرد بھی سن. پوچھا انہاں دسیا, انہاں فرمایا ان قریب تانوں شہید کر دیتا جائے گا, اے عمر ان قریب تانوں. لیکن عمر نے اس کے باوجود بھی باڈی گارڈ نال نہیں رکھے. صدقے جاؤ انہاں دی سادگی دے اوتے, باڈی گارڈ نال نہیں رکھے. نماز فجر دی پڑھان جس ٹائم تشریف لے آئے صفاں درست کروا رہے نے, اور اے بھی پلید بکل مار کے زہر آلود تیز داری نیزہ لے کے مسجد داخل ہو گیا. بعض علماء کہندے نے کہ جے آپ نے نماز دی نیت نہیں سی بندی یعنی تکبیر تحریمہ نہیں سی بولی, انہیں وار کیتا آپ دے سر تے اور آپ دے سائڈ تے اور آپ دی ناپ تے جڑا وائر ہویا وہ دے نال آپ دا پیٹ مبارک چاک ہو گیا اور انتڑیاں باہر آ گیاں. آپ نے جدو ویکھیا کہ مینوں مجوسی نے شہید کیتا ہے, شہادت والا وار کر چھڑیا ہے, رب دی بارگاہ شکر ادا کیتا مولا رتبہ شہادت دا پیا دینا ہے پر شکر ہے میرے خون نال کسے مسلمان دا ہاتھ رنگ نہیں ہویا, کسے مسلمان نے میری شہادت دے وچ حصہ نہیں پایا. ایک مجوسی میری شہادت دے وچ ملوث ہے, ایک مجوسی کو میری شہادت ہو رہی ہے. ربا سونیا تیرے دشمن کو شہادت ہو رہی ہے. سبحان اللہ. کچھ دن بعد آپ دا جو ہے وصال ہو گیا, شہادت ہوئی. مولا علی پاک پتہ لین گئے, حضرت عمر پاک رو رہے سن تے حضرت علی پاک فرمایا عمر تسی تے بڑے جری ہو, تسی بڑے بہادر ہو. عمر بڑے بڑے میدان تو تکے نے لیکن اس طرح غم دی کیفیت تیرے چہرے تے میں نہیں ویکھی جویں تو اج بچیاں دی طرح رونا پیا. حضرت عمر نے فرمایا یا علی میں کسے اور وجہ تو نہیں پیا روندا, میں اس گل تو پیا رونا دنیا تو جا رہے ہیں پتہ نہیں میرا کی بنے گا. کون پیا بولتا ہے جنہوں نبی پاک فرمایا عمر فی الجنہ, عمر دنیا وچ ہی جنتی ہے, عمر دنیا وچ جنتی ہے. سوچ اپنی اپنی ہوندی ہے, منفی سوچ والے بات کہندے نے کہ عمر پتہ نہیں کیڑیاں خطاواں تے گناہ کیتے ہے, ہر ٹائم روندا رہیا ہے. میں کہا چلو عمر دی تے گل عمر دی ہے, نبی پاک دی حدیث کہندی سرکار فرماندے نے میں روزانہ 100 واری اللہ دی بارگاہ چ معافی منگنا. کتنی واری؟ اوتھے بھی بندہ جملہ بول سکتا ہے, گناہ تے حضور دے نیڑے بھی نہیں جا سکتا. ایسی بات نہیں بلکہ تقوی آیا, اللہ دا خوف آیا, خوف دا معیار آیا کہ اتنے رتبے والا ہو کے بھی رب دی عدالت تو پیا ڈردا ہے. اس واسطے میاں صاحب فرماندے نے عدل کریں تھر تھر کمبڑ وڈیاں شاناں والے, فضل کریں تے بخشے جاون میں ورگے منہ کالے. علی پاک دلاسا پتہ کی دیتا, فرمایا اتھرو پونچھ کے فرمایا عمر رونا, تیرا رونا میرے کو برداشت نہیں ہوندا پیا. عمر تانوں میں اپنے نبی پاک دی حدیث سنانا ہے.
فرمایا میں نبی پاک کو سنیا سرکارہ فرمایا کہ ابو بکر تے عمر جنتی بڑھیاں دے سردار نے اے عمر رونا میں تو انہوں نبی پاک دی دی سنانا 2 حدیثہ سنائیاں فرمایا عمر رونا میں نبی پاک کو سنیا آیا سرکارہ فرمایا جنت دا چراغ میرا عمر ہے پوچھیا کو سبحان اللہ جنت دا چراغ میرا عمر ہے حضرت عمر نے فرمایا یا علی کیا میں نو لکھ کے دینے ہو علی پاک فرمایا عمر کیا میری زبان تے تو انو اعتماد نہیں فرمایا اے گل نہیں بلکہ اس واسطے پہ لکھوانا جدو میں قبر چ جاواں شچ جاواں تے میرے ہاتھ وچ علی دی تحریر ہوئے نبی دا فرمان ہوئے پچھڑ والے پچھڑ من ربوں کا میں آقایا تے پڑھو نا علی کے لکھ کے دیتا ہے اے پڑھو علی کے لکھ کے دیتا ہے انہاں دے مطلب اسی ماڑی گل کدے بھی نہ سوچئے جڑے فیصلہ جنت ہوں تو پہلے جنت وچ لیٹے نے ماں بین بیتی و منبری روضہ تم میرے ریاض جنہ میرے منبر اور میرے گھر دے درمیان جڑی جگہ ہے ریاض الجنہ جنت دا ٹکڑا ہے نبی پاک ابو بکر پاک عمر پاک یارو میرا تیرا اشر لگنا ہے میزان لگنا ہے اللہ کرے حضور دی غلامی دا صدقہ بغیر حسابوں کوئی کام بن جائے حساب ہویا تے لگڑے کے جانا ہے بغیر حسابوں کوئی کام بن جائے تے تاں جا کے جنت دے فیصلے ہونے نے واہ ابو بکر و عمر تسی نبی پاک نہ جفا پا کے رب دی جنت لیٹے ہوئے آخری باری مل کے پڑھ لو دو عالم کی نعمت سمیٹے ہوئے ہیں دو عالم کی نعمت سمیٹے ہوئے ہیں وہ آقا کے قدموں میں لیٹے ہوئے ہیں دے لو گوائی اللہ مدینے دی حاضری نصیب کرے پڑھن والےاں وہ آقا کے قدموں میں لیٹے ہوئے ہیں ساری مسجد گونجے وہ آقا کے قدموں میں لیٹے ہوئے ہیں وہ آقا کے قدموں المختصر آپ دی شہادت 26 ذوالحج نو ہوئی یا یکم محرم نو ہوئی یہ لڑن جھگڑن دی کوئی ضرورت نہیں آج ایک طبقہ 2 سال تو 3 سال تو اس بھی شدت کر رہا ہے کہ وہ یکم نو نہیں ہوئی جی 26 نو ہوئی ہے 26 نو ہوئی جی یکم نو ہوئی ہے تاریخ دے وچ اختلاف بھریا پڑیا ہے دونوں طرح دیاں انتھینٹک کتاباں دے وچ روایتاں موجود نے یارو اے ہستیاں نے یہ تاریخاں دیاں پابند نہیں محرم ہوئے سفر ہوئے جیڑا بھی مہینہ ہوئے انہاں دا ذکر ساڈے تے لازم ہے انہاں ذکر خدا دی عبادت ہے ایسی کوئی بات نہیں سا کسی کو پوچھ کے کرنا ذکر یا سا طریقہ گن کے کرنا ذکر نہ حضور دی آل تے حضور دی اصحاب دا ذکر دن رات کرتے رہیے سارا سال کرتے رہیے ساری زندگی کرتے رہیے اینا دا حق ادا ہو سکتا نہیں کیوں اسی طرح طرح دے کھا کے پھر بھی فرض نمازاں بھی نہیں پڑھتے انہاں ٹڈاں تے پتھر بن کے تے میرے نبی دے دین دی آبیاری کی